الف مادہ سے، آسمان، الف سے، امرود، بے سے، بچہ، پے سے، پتن، تے سے، تیتا، تے سے، ٹرین، سے، سواب، جین سے، جوتے، چھ سے، چوہے، ہے سے، حلوہ، خے سے، خربوزہ، دال سے، دنیا، دال سے، ڈاکٹر، زال سے، ذائقہ، ویسے، رکشہ، لیسے، پہاڑ، جیسے، زیبرا، جیسے، جالہ باری، سین سے، سانپ، شین سے، شاخ، سواد سے، صوفہ، زواد سے، ضرب، توئیں سے، طاقت، زوئیں سے، ظروف، این سے، عبادت، غین سے، غروب، فے سے، فریج، خاف سے، قرآن، کاف سے، کرسی، گاف سے، گھوڑا، لام سے، لکڑی، میم سے، مچھلی، نون سے، ناریل، واف سے، ویگن، ہے سے، ہاکی، چھوٹیے بڑیے سے، یوگا